دروازے چکاٹاں تو ٹپ دیں کریں یہ توبہ دے دروازے دی چکاٹ ٹپ کے دیکھ اللہ تعالی عمل دی توفیق عطا فرماوے ہر مسلمان کو، ہر چاہن والے کو۔ اور مسلمانوں خدا دی قسم ہے لوگ رشوت دے ہوتے، لوگ اپنی عزتاں دھیاں دے، لوگ رشتے لالچ دی بنیاد تے پیسے دی بنیاد تے دے چھڑی نن اور دیکھ کے مسلمانوں اندے کول پیسہ زیادہ ہے، اندے کول گڈیاں زیادہ ہیں، اندے کول لین لاٹے، اندے کول کیا کچھ ہے، بنیاد پیسے دیتے لالچ دی بنیاد تے رشتہ دینن اور دوسرے دیہاڑے رشتہ واپس آویندے اوہ بچی روز کے کٹی کے مری کے واپس آویندی۔ تو مسلمانہ کدی یہ پیسے دی جڑے لالچ ہے ایک وچوں نکل کے تے تو اپنے پاکیزہ رشتے کو پایدار بناون واسطے نبی دی شریعت دا پیرو